ایو شرط سی نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے باویں جوک حسین دی اج بس نانے دا زندہ اسلام رہ جائے مدینہ چھوڑوں دا میرے امام نے فیصلہ فرما لیا ہے اپنے نانے دے مزار تے حاضری دیتی ہے عرض کر دینے الوداع الوداع نانا جان اج تو آڈا شہر چھڑ کے جا رہے ہاں میرے امام نے آخری سلام اپنے نانے دے مزار تے کیتا ہے ہاتھ جوڑ امام نے عرض کیتی تیرا پیارا حسین ذیشان چلیا مہرے نبوت بین والا چڑھ کے نیدے تے پڑھن قرآن چلیا میرے امام دا قافلہ اپنے نانے دے مزار تو ٹرے آئے اپنی امی جان حضرت سیدہ طیبہ طاہرہ فاطمہ زہرا دے مزار تے گیا ہے کہندے نے الوداع امی جان اج تو آڈا مدینہ چھڑ کے جا رہے ہیں حضرت سیدہ زینب اپنی امی جان دی قبر نال لپٹ گئیاں نے عرض کر دیاں نے امی جان جدو تھیاں دیسوں پردیس جانیاں نے ماما الوداع کر دیاں نے امی جان جدو تھیاں گھر تو دور جانیاں نے ماما سینے نال لا کے رونیاں نے امی جان جدو تھیاں گھر تو دور جانیاں نے ماما متھا رخسار چمنیاں لے اج ماں دا پیار دین والا کوئی نہیں امی جان الوداع الوداع لوگوں قافلہ چلدا چلدا حضرت امام حسن دے مزار تے گیا ہے حضرت امام حسین عرض کردے نے بھائی جان اج تو آڈا شہر چھڑ کے جا رہے ہیں اللہ اکبر بھائی بھائیاں دے دردی ہوندے بھائی بھائیاں دیا باواں باپ سرے دا تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں میری امام دا قافلہ مدینے تو روانہ ہو لگائے مدینے دیاں گلیاں بھی چیخ اٹھیاں نے مدینے دے دروں دیوار بھی چیخ اٹھے نے مدینے دے ذرات بھی چیخ اٹھے نے گلی گلی مدینے دی چیخ اٹھی جدو کربل دا شاہ سوار چلیا اے تے جگر حسین دا جان دائے کہ میں چھڑ کے بیٹی بیمار چلیا